ایک قبر ہے یہ دے اندر مومن نو جدو ستیا جاندا ہے مومن کہندا میرا رب اللہ ہے میرا دین اسلام ہے میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوندی ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا ہے فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا لہ بابا الی الجنہ میں اللہ کہندے نے میرے بندے نے سچ بولیا ہے ہن جنت دا بہترین فرش دی قبر چ لگا دیو جنت دا بہترین لباس نو پہنا دیو تے جنت دے وچوں ایک دروازہ دی قبر چ کھول دیو ہن قیامت تک جنت دی ٹھنڈی ہوا ہی لگدی رہے گی اللہ تے پتہ ہے مومن کی آندا ہے حکیم یوم القیامہ حکیم یوم اللہ قیامت چھتی قائم کر دے قیامت چھتی قائم کر دے آواز آندی ہے میرے مومن نم سو جا کا نومت العروس جی پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو او دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکتا تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکتا سبحان اللہ سبحان اللہ اللہم جعلنا منہم کچھ ہی کہہ دو آمین اللہم جعلنا منہم نبی علیہ السلام نا اللہ اکبر اللہ قبرستان کیوں گزر رہے نے تے آپ اپنی اوٹھری تے سوار نے تے دو قبراں دے کولوں دی گزرے نا تے اوٹھری جڑی ہے ڈر گئی تے اسرا ٹپن لگ پئی صحابہ پریشان ہو گئے کہ پیغمبر دی اوٹھری کدی ڈری نہیں وجہ کی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے جڑیاں دو قبراں نے انہاں نو عذاب ہو رہا ہے انہاں دے ہڈیاں دے ٹٹن دی وچوں آواز آ رہی ہے میری اوٹھنی نے انہاں دیاں چیخاں سنیاں نے تے وہ ڈر گئی ہے اللہ دے رسول انہاں دے گناہ کی سن آقا فرماندے نے اما احدکما یمشی بالنمیمہ انہاں دے وچوں ایک قبر والے دی قبر دے اندر اگ پئی بلدی ہے انہوں فرشتے لوہیاں گرساں نہ مار دے پے اے بندہ جیڑا سی چگل خور سی چگلیاں کردا سی لوکاں نوں آپس وچ لڑاندا سی چگل خور نو بھی عذاب ہو رہا چگل خور نو اللہ اکبر تے دوسرا بندہ کون سی جگاں دے پیر فرماندے نے لا یتقی من البول اے پیشاب تے چھیٹیاں تو پرہیز نہیں سی کردا جتھے مرضی بہ کے موترن لگ پیندا سی اگے نہیں ویندے دیواراں نہیں بہ کے موترن لگ پیندے نے کوئی ٹیراں نہ بہ کے موترن لگ پیندے نے نہ انہاں نوں پاکی دا تے نہ انہاں نوں پلیتی دا اوویں ستھرتا کیتی کوئی پتہ نہیں نبی علیہ السلام نے فرمایا اے جڑا پیشاب تے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا اللہ دے فرشتے نو قبر چ ڈانگا مار رہے یعنی جتیاں پہ رہی نے اس واسطے میری جڑی سواری ہے نا یہ ڈر گئی ہے اور کنوں عذاب ہونا ہے ذرا غور کرے آج کرن زنا شراب جو پیون ماں پیو دین ازائی سستی کرن نمازاں اندر قبر لین قبری لین سزائی جڑا بندہ شراب پیندا ہے اینو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے قبر دے اندر بڑے عذاب دے تے مسلط کیتے جان گے دوسرے نمبر تے جڑا بندہ اپنے بڈھے ماں باپ نو تنگ کردا ہے اپنے بڈھے ماں باپ دی نافرمانی کردا ہے اپنے باپ دے سامنے بولدا ہے اپنے ماں باپ نو تنگ کردا ہے فرما جگاں دے پیر فرماندے نے اس بندے نو بھی قبر دے اندر عذاب ہون گے قبر دے اندر اینو بھی ماراں پین گیاں اے کیویں دیاں ماراں نے انہاں لوگاں دیاں قبراں نو ادھر میرے وال ویکھو جگاں دے پیر نے اپنے دوواں ہتھاں دیاں انگلاں نو ایویں کٹھیاں کیتا ہے آپ فرماندے نے اے جڑے شراباں پین والے ماپیاں نو تنگ کرن والے اللہ اکبر کبیرہ دنیا دے اندر نمازاں چ سستی کرن والے انہاں دیاں قبراں دیاں اندر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے انہاں دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں پاسے اور ظالمہ اللہ دے عذاب بڑے سخت نے آج تیری میری فجر جڑی ہے چار پائی تے رہ جائے تیرے نہ وہ سور چنگا ہے جڑا سویرے اٹھ کے اللہ نو یاد تے کردا ہے تیرے سر چ جو نہیں رینگدی دنیا چ تو اپنی اڑی دا پکا ہے علماء دے واز سننا جمعے پڑھنا درس سننا
لیکن تیری سوئی اوتھے دی اوتھے ہی ہے. یاد رکھ ان بطش ربک لشدید, رب دی پکڑ بڑی سخت. شرابیاں نو قبراں چ مارا پینیاں نے, ماں باپ نو دکھ دین والے, ماں باپ نو ستان والے, مائی باپ نو روان والے, انہاں نو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے. انہاں تے 99 سپ مسلط کر دیتے جان گے. ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا. وہ قبر دے تے ٹھوئے ہی بڑے زہریلے نے. ایک فوجی آندا ہے جدو 1965 دی جنگ ہوئی نا تے اسی ایک قبرستان دے وچ اپنا اسلحہ رکھیا, قبرستان چھپ سی جرا دب دب سی وہ اسلحہ چھپا کے رکھیا تے میں کول رکھی بہ گیا. مینوں میری ڈیوٹی لگ گئی تو اسلحے دے کول بہنا. کہندا میں سامنے دیکھیا ایک قبر اس طرح ہلے اس طرح. آندا میں جو قریب گیا نا تے ویکھیا قبر چ سوراخ کے ڈنگر نے پیر رکھیا تے میں اپنی اکھ نال لائی تے ٹھواں جویں چوہا نہیں ہوندا ایویں دا ٹھواں او جڑی میت نا او دے نال اپنا منہ لائے زبان لائے, میت بھی ہلے تے قبر بھی ہلے. آندے نو جڑا چھرا سی نا, چھرا رائفل دے اگے لگا ہوندا, ان میں وچ داخل کیتا ٹھوئے نو پیچھے کھچے. وہ ٹھواں پیچھے ہونے بجائے میرے مگر لگ گیا. آندے نے جڑی چھپڑی پانی والی سی میں اودے جا کے وڑ گیا, وہ میرا پیچھا نہ چھڈے. آندا میں چھپڑی دے وچ کھڑا, ٹھوئے نے نا پانی دے چھپڑی دے اوتے اپنا منہ ہی رکھیا, وہ چھپڑی دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی. آندا میریاں جنیاں لتاں پانی سن وہ ساری ساڈیاں. پھر انہاں لتاں دے اوتے دنیا دے کسے ڈاکٹر دی دوائی نے اثر نہیں کیتا. دنیا دے بڑے بڑے وڈے ڈاکٹر بڑیاں بڑیاں قیمتی دوائیاں لائیاں لیکن لتاں گل گئیاں, لتاں ٹھیک نہیں ہوئی. جدا ٹھواں اتنا زہریلا ظالما, پتہ ہے کیڑے ویلے اس جسم چوں روح نکل جائے. اور دنیا دے اندر جڑا والدین دا گستاخ ہے نا انہوں دنیا جی سزا مل جائے. میری گل یاد رکھ لو, باقی جن عذاب نے نا تو وہ آخرت ملنے نے نا. جڑا والدین دا گستاخ ہے وہ زمین دی دھرتی تے سکھ دی نیندر نہیں سو سکتا. اور جب تک جویں وہ اپنے باپ نہ ماں نہ کردا ہے جب تک وہ نہ ہوئے گا نہیں انہوں موت نہیں آئے گی. قبر دے اندر چگل خوراں نوں عذاب ہونا ہے. پیشاب دے چھٹیاں تو جڑے پرہیز نہیں کردے انہاں نوں عذاب ہونا ہے. جڑے نمازاں چ سستیاں کردے نے انہاں نوں قبراں چ ماراں پین گیاں. لوہے دی گرز آقا فرماندے نے پہاڑ تے مار دیتی جائے وہ بھی ریزہ ریزہ ہو جائے گا. اللہ اکبر کبیرہ. یاد رکھنا قبر چ کلیاں ہی جانا ہی کسے نال. بولو جو کہندے سن مرانگے نال تیرے, جدو دفن کر کے واپس آندے نے جدو جڑے کہندے سن مرانگے نال تیرے, اج اونا بھی بازیاں ہاریاں نے. جڑے ترستے سن دید نو دنے راتی اج اونا بھی باریاں ماریاں نے. باغ وچ جدو فضا وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے. محمد پوٹیا جھوٹا ہی جگ سارا سچیاں رب دیاں یاریاں نے. کیڑا ہی وفادار جنہیں تیرے نہ جانا ہے. اللہ اکبر کبیرہ. شیخ عبدالعزیز بن صالح مسجد نبوی دے امام نے وہ نے ایک واقعہ بیان کرتے ہیں. ایک نوجوان لڑکی فوت ہوئی کہ انہوں دفن کیتا تو دا بھائی دا پٹوا جڑا سی نا وہ کدے قبر چ ڈگ پیا. وہ جو دوبارہ گیا نا قبر کھولی تے قبر دے وچوں دھواں ہی نکلی جائے, اگ ہی نکلی جائے. قبر چ انہوں عذاب ہو رہا سی. شیخ صالح عبدالعزیز بن صالح لکھتے ہیں بیان کرتے سن اکثر و بیشتر مسجد نبوی دے اندر جمعہ پڑھا دیا دروس دے اندر اے واقعہ بہت زیادہ بیان کر دے. جب اس نوجوان نے دیکھا میری بہن نو تے قبر چ عذاب ہو رہے, انہیں ماں نو آن کے پوچھا امی بہن کی کم کردی سی جی؟ فرمایا پتر اینو کہنی ہے نماز ٹائم نہ پڑھدا ہے, کوئی نہیں سی پڑھدی, نماز تے بڑی سستی کردی سی, اس نماز چ سستی کرن دی وجہ تے نو قبر چ عذاب ہو رہا. اور کوئی برائی نہیں سی لیکن نماز پڑھتی سی, پڑھتی ضرور سی لیکن بے ٹائمیاں پڑھتی سی, مرضی نہ پڑھتی. اس نماز چ سستی کرن دی قرآن کی آندا ہے فلما ازاہ الصلاۃ
واتبعوا الشہوات فسوف یلقون غیا. جڑے دنیا دی خواہشات دے پیچھے نمازاں نو ضائع کر دیندے نے انہاں نو وادی غی دے اندر سٹیا جائے گا. وادی غی کیڑی ہے؟ جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہونا. پتا جی وادی گئی وہ دے اندر آقا فرماندے نے ایک پتھر نا وادی گئی سٹیا گیا 70 سال تک وہ پتھر تھلے جاتا رہا ہے وہ دی گہرائی نو نہیں پا سکیا. یہ جڑے نمازاں نو ضائع کر دے نے انہاں نو وادی گئی چ سٹیا جائے گا پانی منگن گے. آقا فرماندے نے انہاں نو جہنمیاں دا گندا پیپ تے گند انہاں نو پیا جائے گا جتھوں دی لنگدا جائے گا انہاں دی اندر پخانے را باہر آوندے جان. یہ جڑے نمازاں چ سستیاں کردے نے او تے جڑے پڑھدے ہی نہیں. جڑے سستی کردے نے انہاں دے وادی گئی چ جانا ہے تے جڑے پڑھدے ہی نہیں. بولو بولو تے صحیح میرے بھائیو. اگر تھوڑے کہن تے تھوڑا بیٹا نماز نہیں نہ پڑھدا پھر سمجھو تھوڑے چ کمی. تھوڑی نو نماز نہیں نہ پڑھدی سمجھو تھوڑے چ کمی. پھر رب نو تنہائی چ ضرور کیا کرو اللہ میں اپنا حق ادا کر چھڑی منو نہ پھڑی. یقین کرو رون آتا ہے میں ممبر تے کھڑا بابوزو میں بھی اس مرض دا شکار ہاں. جس انسان دا بیٹا نماز نہ پڑھے اس باپ دے جین دا کوئی حق نہیں. اور ظالمہ اے تو دیتا ہے سبق جنہیں تیرے پال کے جوان کیتا ہے جنہیں تو لقمے دے کے جوان کیتا ہے جنہیں تیرے لاڈ لکھے نے. آج اس باپ دے کہتے نماز نہیں پڑھتا کوئی بڑی بہادری نہیں. آسمان تے رب ویندا ہے جڑا رب دا حیا نہیں کردا انہیں ماں باپ دا حیا کتوں کردا. میرے ایک دوست آئے کراچی تو ایتھے نا رشتہ ویکھن واسطے. وہ بندہ رات رہا سویرے سرگی مسجد چ گیا مسجد دے وچوں سیدھا ایئرپورٹ تے ٹر گیا. انہاں پیچھے فون کیتا حضرت ناشتہ نہیں کرتا کتھے ہو تسی؟ انہاں کہا میں ایئرپورٹ تے. انہاں کہا تسی چلے گئے ہو کی گل خیر سی؟ انہاں کہا میں جڑی گل ویکھن واسطے آیا سا نا وہ یہ سی کہ بچہ سویرے فجر دی نماز چاہتا ہے تہاڈا بچہ تے گھر ستا رہا جڑا رب دا حیا نہیں کردا انہیں میری بیٹی دا حیا کی کرنا. لہذا مینوں اس بات کا فکر نہیں کہ میں ٹکٹ لا کے کراچی تو آیا میرے پیسے لگے نہیں. تھوڑا بچہ بے نماز ہے یہ سویرے بستر تو اٹھدا نہیں رب دی آواز پیندی اللہ اکبر یہ رب دا حیا نہیں کرتا انہیں کل میری بیٹی دا حیا کرنا. میرے بھائیو آئیے ذرا غور کیجئے. قبر چ عذاب ہونا ہے قبرستان چ عذاب ہونا ہے. جگاں دے پیر فرماندے نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آخری بات سن لو میرے پیغمبر دا صحابی زخمی ہو جاندے زخمی ہو گئے تے نبی پاک نے نا سعد نہ پیار بڑھا تے مسجد نبوی جی خیمہ لا دیتا. خیمہ لا کے نا او دے وچ نو رکھیا تے سعد نو زخم سن تے نبی پاک آندے نے میں سعد نو پٹیاں خود کرنیاں نے. حضرت سعد زخماں دی تاب نہ لا سکے فوت ہو گئے. جدوں انہاں دی روح قبض ہو جاندی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام انہاں نو نہلایا جاندا ہے انہاں دی چارپائی اٹھائی جاندی ہے تے چارپائی بڑی ہلکی پھلکی ہے. صحابہ آندے نے وزن تے نیکیاں دے ہوندے نے ساتھ دی وزن ہی کوئی نہیں ساتھ دی چارپائی دا وزن کوئی نہیں. فرمایا میرے صحابیو ساتھ ایک ایسا بندہ سی ایسا مومن سی ایدی وفات دے اتے اللہ دے ستے عرشی ہل گئے نے تے ساتھ دے جنازے دے اندر 70,000 فرشتیاں نے آن کے شمولیت کی دیئے. یہ ساتھ دی چارپائی نو تسی کندہ ہی نہیں دے رہے آسمان دے نوری ملائکہ بھی کندہ دے رہے نے. یہ نامقرب ہے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا تے جدے جنازے نو رب دے فرشتے کندہ. حدیث دے الفاظ نے نبی علیہ السلام ہڈیاں چک چک کے چلن ہڈیاں چک چک کے اگلے اللہ سنے ہڈیاں کی چک فرمایا فرشتے بھی نال جا رہے نے کہ میں اس واسطے ہڈیاں چکنا کہ فرشتیاں دے پراں تے محمد دا پیر نہ آ جائے. ایسے مومن بھی گزرے تے جدوں نبی علیہ السلام نے جا کے لادی لایا نا سن لو دھیان نال لادی لایا قبر چ مٹی پہ گئی
جگاں دے پیر کول بیٹھے نے تے آقا پڑھدے نے اللہ اکبر کبیرہ سبحان اللہ الحمدللہ. صحابہ آندے نے محبوب جی اج تک کدی ایویں دا منظر نہیں دیکھیا, تسی اللہ اکبر کبیرہ پڑھدے ہو سبحان اللہ الحمدللہ. آقا فرماندے نے ساتھ بڑا نیک سی لیکن قبر نو پیار نہ ملی ہے. ساتھ دیاں پسلیاں سجے پاسے تے سجیاں کھبے پاسے. میں اللہ دی بڑائی تو دی پکیزگی تے حمد بیان کیتی ہے, ساتھ نو قبر نے چھڈ دیتا ہے. یہ ساتھ نو پیار نہ قبر ملے تے غصے نہ ملے پھر کی ہوئے گا؟ قبر مروڑے جیویں کولو مروڑ دا, گنے دیاں مٹیاں جیویں ویلنا توڑ دا. پناہ خدا دی لوکو ککھ نہیں جے چھوڑ دا, اللہ بچاوے ساڈے تائیں. آئیے ذرا غور کیجیے اینڈ تے گل میں بڑی توجہ دے نال. جھیڑے لوگ قبر یاد کر رہی, انا بیت الغربہ میں تنہائی دا گڑا, انا بیت التراب میں مٹی دا کچا مکان. کوٹھیاں جی زندگی بسر کرنے والے تیرے تھلے فرش بھی مٹی دا ہونے, اتے مٹی سجے کھبے مٹی. انا بیت الدود میں سب تے ٹھویاں دا کارا, انا بیت الغربہ. تو میریاں تنہائیاں نو جانتا نہیں اور قبر آندی ہے میرے تے آ کر کے چلنے والے. ذرا غور کر توجہ کر, میرے تے آ کر کے چلنا دن رات کدی سوچی آئی؟ حضرت انس بیان کر دینے جگاں دے پیر نے فرمایا ان الارض تنادی کل یوم, فرمایا بے اشری کلمات یاتین. حضرت 10 مرتبہ قبر جڑی ہے 10 گلاں کہندی ہے, اے ابن آدم تو آنا میرے اندر جو میرے اتے دوڑنا, اے آدم تسعى على ظہری, میرے اتے دوڑن والے آ, ایک وقت آنا تو میرے چ قید ہونا. اللہ اکبر. میرے تے نافرمانیاں کرن والے آ, ایک وقت آنا تو میرے عذاب چ مبتلا ہونا. اللہ اکبر. میرے تے ہسن والے آ, میری پشت ہس ہس کے گلاں کرن والے آ, ایک وقت آنا تو میرے پیٹ چ زارو قطار روئے گا. اللہ اکبر. وتضحك على ظہری وتبکی فی بطنی وتفرح على ظہری, میرے تے آ کر کے چلن والے آ, ولا تحزن بطنی, فرمایا تو میرے وچ آئے گا تے بڑا غم زدہ ہوئے گا. میرے تے مال جمع کرن والے آ, میرے پیٹ چ آئے گا تینوں لگ پتا جائے گا. قبر کی آندی ہے میرے اتے حرام کھان والے آ, دنیا چ حرام کھانا ہے جتوں لبدا ہے مال کھائی جانا ہے, لیکن تو جدوں میرے وچ آئے گا پھر تینوں لگ پتا جائے گا. قبر کی آندی ہے قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں, موت گھر تیرے روز مار دیے پھیریاں. کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی, جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں. بول دے رہی کدے واسطے بندہ ہیریاں پھیریاں, ادھروں او دا مال کھادا, او دا کھادا, بہن دا کھادا, بھرا دا کھادا, او دے کے جھوٹ ماریا, مال کمان واسطے, کنہ واسطے؟ اولاد واسطے. اپنا بھروسہ نہیں تیرا کڑی پلدا, کرنا اے مان پلا دس کیڑی گل دا, تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں. تو ایویں میں او زمین دا مالک ہاں, اینے پلاٹ نے صافی چ انیاں کوٹھیاں نے, اینے مربیاں دا مالک ہاں, اینے میں اوتھے فلاں قانونیاں بنا چھڑیاں نے, او تیری تے صاف ہی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی ہے. یہ کسے بندے دی ہے مینوں دسو. مان کانو کرنا اے حسن تے جوانی دا, زندگی تیری جویں بلبلائے پانی دا, ختم کر جانا تینوں موت دیاں نیریاں. اگلی گل سن لو بڑی کمال. ایویں کانو چلیا اے جہان سارا ملیا, خالی ہاتھ ہوے گا تو جدو ایتھوں چلیا,
मज्जां गावां इत्थे रह जानियां लवेरियां। बोलदे रही उड़ जाना पंछी जेड़ा ए तेरे विच बोलदा, कौडी भी नहीं मुल रहना फिर खाली खोलदा। खत्म हो जानिया ने शाना ए उचेरियां। अल्लाह अकबर जिन्हां दे वास्ते सारा कुछ इकट्ठा करना, मिट्टी विच दब देना तेनू रिश्तेदारां ने। चेहरा वेख डर नहीं ए तेरे कूड़े यारां ने। बूढ़ियां ने जिन्ना नाल यारियां ए तेरियां। ये किन्ना वफा दे रिश्ते लभदे हो, वो बोलते नहीं। वफा है ना रिश्ते, ये ना भी बुक भर भर के तेरे पाने। भला तेथों नहीं हुंदा ते बुरा भी न कर तू, बदियां दे नाल अपनी झोली ना पर तू। सच्चियां ने सबे गल्लां पसरूरी ए तेरियां। कबर नू उड़ीका रोज रहिंदियां ने तेरियां। मौत घर तेरे रोज मार दिए फेरियां। वाखिर दावाना अनिल।